تسیں آہندے او تمام کتاباں جیہڑیاں پنجابی چ ہو جان۔ ہاں جی، کئی سمجھ آؤندی نے۔ جیہڑی اپنی زبان دی بہت ترقی کردے پئے نیں، ساڈی پنجابی سانوں انگلش سکھائی جاندی اے۔ تہاڈی ایہہ کتاباں، سارا سلیبس اے، اوہ پنجابی چ کیتا جائے یا اردو چ؟ پنجابی زیادہ سمجھ آؤندی تہانوں؟ ساڈی زبان اے۔ کیویں یاد کردے او سوال اوہناں دے؟ رٹا لاندے او؟ اچھا، جیہڑا رٹا لاندے او جنہاں الفاظ نوں، اوہناں الفاظ دے معنی تہانوں آؤندے ہوندے نیں کہ نہیں؟ سر جی، کمپیوٹر وچ اردو کم ہوندی، انگلش زیادہ ہوندی نا، اگے دا پتہ لگ جاندا، پچھے دا پتہ لگدا۔ ٹھیک۔ اگے کھوہ تے پچھے کھائی، کتھے جائے وچکار۔ رٹا لا کے بس سناندے او، سمجھ سمجھ کوئی نہیں۔ طور سر جی سنا دئی تے بعد اوہ بھل جاندی جو وی یاد کیتا ہوندا۔ چلو اگر یاد وی روے، مطلب تہانوں سمجھ تے کوئی نہیں نا بھئی۔ کوئی شے نہیں۔ نہیں، ایہدے مثلاً ٹیچر جیہڑے نیں اوہ نہیں صحیح پڑھاندے یا تہانوں سمجھ نہیں لگدی؟ ٹیچر پڑھا کے جاندے نیں، اوہ اپنے نال پوری کوشش کردے نیں، لیکن سانوں سمجھ نہیں لگدی، اسیں یاد فیر کیویں سر جی، انگلش ہوندی اے، نہ پتہ لگدا نہ کجھ۔ ٹیچر پڑھا کے جاندے نیں بھائی، بچے پاس ہو جاندے۔ فیر ایہدا حل کی اے سارے دا؟ انگلش۔ سر جی، انگلش بنا لو۔ ساری کتاباں پنجابی ہو جان۔ انگلش نوں ڈیلیٹ۔ ساری کتاباں پنجابی ہو جان۔ تہاڈی رائے اچھی اے، اچھی رائے۔